میرے مولا، ادا کر تخیل گری، میرے غربت کدہ تے صنم آونا اے۔ او کیویں اس دوست آکھیا کہ سنا ہے غیر کی محفل میں تم نہ جاؤ گے، کہو تو آج سجا لوں غریب خانے کو۔ کہ میرے مولا، عطا کر تخیل گری، میرے غربت کدہ تے صنم آونا اے۔ مثل فردوس دھرتی دا سینہ ہووے، مثل فردوس دھرتی دا سینہ ہووے، بے نظر کول نظر کرم آونا اے۔ حضور، پربتاں دی بلندی نوں بدل چمن، پربتاں دی بلندی نوں بدل چمن، کجھ معطر فضا وچ موسیقی ہووے۔ تارے لڑیاں دی صورت ڈھون عرش توں، ہر سجاوٹ دے وچ ہر بریکی ہووے۔ اور رنگ برنگی ہواواں دا آنچل ہووے، موج فطرت دا منظر حقیقی ہووے، موج فطرت دا منظر حقیقی ہووے۔ ہر ہتھیلی تے چندن دی مہندی ہووے، ہر ہتھیلی تے چندن دی مہندی ہووے، لیک بخت سکندر دی لیکی ہووے، اور ہر زبان تے اعلان بشارت ہووے، انہاں آونا اے، خدا دی قسم۔ میرے مولا، عطا کر تخیل گری، میرے غربت کدہ تے صنم آونا اے۔ توجہ حضور، کہ ہر شجر تے ثمر لعل و گوہر دسن، ہر شجر تے ثمر لعل و گوہر دسن، پتے پتے تے تصویر اوندی ہووے، موسماں نوں شراب طہورا ملے، موسماں نوں شراب طہورا ملے، دل دے کاغذ تے تحریر اوندی ہووے، اور نقشہ جنت دا رب نوں بدلنا پوے، ایسی نایاب جاگیر اوندی ہووے۔ زلفاں بکھرن، ہوا وچ فسانہ لکھن، زلفاں بکھرن، ہوا وچ فسانہ لکھن، ہر فسانے دی تفسیر اوندی ہووے۔ او مٹی تائیں تاں میں تینوں چمیندا پیاں، تے اتھے فخر حسن دا قدم۔ میرے مولا، عطا کر تخیل گری، میرے غربت کدہ تے صنم آونا۔ حضور، خضر لمبی حیاتی توں باقی دسے، خضر لمبی حیاتی توں باقی دسے، اس گھڑی دا مؤدب نمازی دسے، عشق ہٹ کے بزرگی توں گبھرو دسے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ عشق ہٹ کے بزرگی توں گبھرو دسے، سوچ کیچن دے صحرا دی غازی دسے، اور تتلیاں دی قطاراں اوندا ناں لکھن۔ گل حقیقی ہووے، رنگ مجازی دسے۔ گل حقیقی ہووے، رنگ مجازی دسے۔ اور ٹھمریاں، بھیرویں، کافیاں، دادرے، ساز دھیمے ہوون، بے نیازی دسے۔ توجہ، بے نیازی دسے۔ او دل بے قابو نہ ہو، دل بے قابو نہ ہو، ورنہ میں جاندا اے بے بھرم کول صاحب بھرم۔ میرے مولا، عطا کر تخیل گری، میرے غربت کدہ تے صنم آونا۔ آخری شعر عرض کر رہا ہاں کہ میرے ہتھ وچ حیاتی دا سہرا ہو۔ گل مکی کہ میرے ہتھ وچ حیاتی دا سہرا ہووے، اونوں پاون دا غیبوں اشارہ ہووے۔ واہ جی واہ۔ لیکن اس خوشی وچ میرا دل تکڑا رہوے، ذوق دیدار وچ ہر نظارہ ہووے۔ اور مخملی باہیں آ کے جداں گل پون، مخملی باہیں آ کے جداں گل پون، با خدا ہور کوئی نہ سہارا ہووے، سامنے تیرے عابد کھلوتا ہووے، تیری صورت دا پردہ سارا۔ سامنے تیرے عابد کھلوتا ہووے، تیری صورت دا پردہ سپارہ ہووے۔ اور میرا ماضی توں میرا مصلیٰ بنیں، میرا ماضی توں میرا مصلیٰ بنیں، اس عبادت دا ویکھن عزم آونا۔ میرے مولا، عطا کر تخیل گری، میرے غربت کدہ تے صنم آونا۔ نہیں، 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 دوہڑے۔